اللہ جانتا جے سنجیدگی نہیں رہ گئی، وقار نہیں رہ گیا، خاموشی نہیں رہ گئی، بڑے بڑے مذہبی لوگوں کا بیڑا گرک ہو گیا، غیر سنجیدہ اخیر حد تک، لوفر پونا اخیر حد تک، گپاں اخیر حد تک، جگتاں اخیر. اور اے جگتاں سٹیج ڈرامے تے رہندیاں تے چلو ایڈا دکھ نہیں سی، کلیجا تے ادو پھڑدا جدو تسی جگتاں نبی پاک دے سٹیج تے چڑھ کے ممبر تے چڑھ کے ماردے ہو تے سندے ہو. اے جگتاں ڈرامے تک رہندیاں، فلماں تک رہندیاں، اے فیس بکاں تک جگتاں رہندیاں تے کلیجا نہ پھٹدا. مذہبی دیندار لوگوں کی اکثریت حد درجہ غیر سنجیدہ، ہر وقت کہہ کے، ہر وقت زو مانا گفتگو، گندی گفتگو، ہر وقت دیا گپاں، ہر وقت دیا جگتاں. اور یقین جان لو میں اللہ نو گواہ بنا کے ممبر تے کھڑا کہنا، میں 20 سال تو دیکھ رہا جس جڑا بندہ سنجیدہ نہیں سی نا 20 سال پہلے، اج بھی سنجیدہ نہیں. غیر سنجیدہ بندہ سب نالوں زیادہ ناکام ترین انسان ہے. صرف میں 3 حدیثاں سنانیاں چاہنا. جڑے جگت بازی نو بڑا کمال سمجھتے ہیں نا، جگتاں سن کے خوش ہوندے نے، جگتاں مار کے خوش ہوندے نے، جگتاں سنا کے خوش ہوندے نے، زباناں کھول دے نے. سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 3 حدیثاں. فرمایا جڑا خشکی دے اندر، تری دے اندر، جزیریاں دے اندر، محلیاں دے اندر، علاقیاں دے اندر، ملکاں دے اندر تباہی آئی ہے، تیری زبان دی وجہ تو بندے آئی ہے. اللہ نے بگاڑے میں نہیں پائے، تیرے عملہ دی وجہ تو بگاڑ پیندے نے. میں تے کائنات دا نقشہ ہی بڑا خوبصورت بنایا ہے. سنو لوگو 3 روایتاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ زیادہ گلاں کردا ہے، زیادہ گپاں ماردا ہے، اللہ تبارک و تعالی او دے دل نو سخت کر دیندے نے تے قیامت والے دن اللہ دی رحمت تو سب تو زیادہ دور وہ بندہ ہوئے گا جیدا دنیا تے دل سخت ہوئے گا. پھر فرمایا جڑا بندہ گل گل تے کہہ کے لگاندا ہے نا، گل گل تے ہسدا ہے، فرمایا تمیت القلوب، رب دا دل مردہ کر دیندے نے. فرمایا ان ابغضکم الی وابعدکم منی مجلسا یوم القیامہ الثرثارون المتشدقون المتفیہقون. نبی پاک نے فرمایا مینوں سب نالوں زیادہ نفرت اس بندے تو میں جڑا 3 کام کرے یا تینوں چوں ایک کام کرے. فرمایا قیامت والے دن حوض کوثر دی گل کر دیو، شفاعت دی. فرمایا قیامت والے دن میرے تو سب تو زیادہ دور بندہ ہوئے گا جہدے چ 3 خرابیاں ہون گیاں یا تینوں چوں ایک خرابی ہوئے گی. الثرثارون، جگتا مارن والا، المتشدقون، فرمایا لوگاں دیاں عزتاں تے زباناں دراز کرن والے، کسی دی عزت دے بارے زبان دراز کرنی. المتفیہقون، فرمایا تکبرانہ گفتگو کرنی. تسی اپنا معاشرہ چیک کر لو، جیڑا بندہ خاموش رہے، سنجیدہ رہے، وہ صوفی ہے. یہ صوفی جو میں دیکھ رہا ہوں، کھرے بندے دا قدر ہی کوئی نہیں، سچے بندے دا قدر ہی کوئی نہیں. اور چلو تسی جو کرنا ہے کرو، تے جیڑا بندہ تہاڈیاں انہاں شرارتاں دی شریک نہیں ہوندا، کم از کم انہوں معاف کر دیو. میرے پیارے بھائیو، غیر سنجیدی آخری حد تک دل مردہ ہو جاندے جے. نہیں جے رونے آندے نماز اندر، نہیں جے رونے آندے خطبے اندر، نہیں جے رونے آندے قرآن پڑھ دے. اللہ جاندا جے ویریو، اینو چھوٹی بیماری نہ سمجھو. گل گل تے جگتاں کرنیاں، گل گل تے کہہ کے لگانے، زیادہ گپاں ہانگنیاں. ایسے یاراں تو توبہ کرو. اے تہاڈے یار نہیں جے، سب تو وڈے دشمن جے. ماں دی گل اثر کیوں نہیں کرتی؟ تو یاراں یہو جہاں چ بہنا ہے. پیو چنگا کیوں نہیں لگتا؟ یاراں یہو جہاں چ بہنا ہے. تینوں تو گفتگو چاہیے شہوت والی گفتگو، گندی گفتگو، زو مانا گفتگو. اے تیری غذا ہے. تسی جسمانی کینسر نو روندے ہو، سب تو بڑا کینسر جگتاں دا کینسر ہے، کہکریاں دا کینسر ہے. روحانی طور تے ہر دوسرا تیسرا بندہ مردہ. ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون.
ویخ کے پلٹ آؤ. اکھیں بہندے انہاں بیڑے گرک ہوندے نے. پھر اس طرح دے لوگ آندے یہ کوئی کمال آ ریاکاری نمود و نمائش, یہ کوئی کمال آ زبان کھول کھول کے بولنا. اے وبال جے حضرات عزیز گاراؤ. جڑی میں تیسری گل کراں جو میں دیکھ رہا ہوں, اللہ جاندا جے معاشرے چ بگاڑ دی ایک بڑی وجہ پتہ کیڑی ہے؟ کن کھول کے سنیو جوانو, او میریو بیٹیو, میریو بہنوں, جو میں دیکھ رہا ہوں گھراں چ کیوں برکت اٹھ گئی ہے, خانداناں چ کیوں برکت اٹھ گئی ہے, برادریاں چ کیوں برکت اٹھ گئی ہے, محلیاں چ کیوں برکت اٹھ گئی ہے, کیوں ورانیاں پی گئیاں نے. فرمایا بما کسبت اید الناس, تہاڈے کرتوتاں دی وجہ تو